ذاکری دنیا آج سب کے بولے مشکل ترین موضوع ہے جس سے میں جناب نو قصیدہ سنا بڑا کائنات دے امیر دیاں جنگاں دی فتوحات تو سان مولا دے مدا خانہ تو بہت سنیاں آج دی پاک و پاکیزہ مجلس میں فاتح خیبر دی فاتح شام دی فتح دا قصیدہ پڑھا لگا چار سطر سنو یعنی دربار شام وچ یزید اور یزیدیت دے منہ تے تماچے مار کے حسینیت زندہ باد کرن علی بی بی دے خطبے دا ترجمہ پڑھا یا علی مظلوم کربلا دے اس پاک بارگاہ وچ جڑی وی شہنشاہ نال منسوبے یاد رکھے ہر وہ جگہ جڑی میرے بلکہ صرف میرے نہیں عالمین دے محسن توحید و رسالت دے محسن ہر باز امیر دے محسن حضرت امام حسین علیہ السلام نال منسوب ہے میرے شہنشاہ نال منسوب جگہ چ بان دے انجے ہی آداب ہیں مولا فرمائندے ہیں جویں کربلا مظلوم دے حرم چ بان دے آداب جڑی جا مظلوم دی مجلس نال سیدادہ حسب قبلہ منسوب ہو جائے میں اکھی نال چھویں شہنشاہ دا فرمان پڑھ اتھے انجے بہو جی میں تسا کربلا نواب کربلا دے حرم چ بیٹھے اپنے آپ نو تصور کرو جو کربلا محسن کائنات دے حرم چ ہے خیبر خندق کو جنگن جڑیاں پاک علی فتح کر کے ٹر گئے قدر کرے سو جیتو تک ویسا دعا کرے سا شام و معاز جنو فتح کرن دی حسرت علی دل چ لے گئے پتر اللہ کائنات دے امیر نو 18 دتے ہیں مشن چ ہر کہیں اپنا اپنا حصہ ضرور پایا پر پیو دی حسرت پوری پاک دھی شام دے دربار چ کھلو گے دمشق ریاست ہے جنوں فتح کرن کن اللہ 90,000 نبی بھیجن سیدادہ دعا فرمائے سو 90,000 نبی ہیں جو کسے دی 2500 سال عمر کسے دی 1500 سال سیدادہ کسے دی 1000 سال جڑی شام جڑی دمشق 90,000 نبی ہیں تو لکھاں سالاں چ فتح نہیں ہوئی او 14 منٹے چلی دی تھی خطبے نال فتح کر چھوڑی یا علی آؤ چار سطر میں نظم پاک بی بی دی فتح دی شروع کراں ثابت ستم کی فوج پہ الزام کر دیا ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا بی بی نے تخت شام کو نیلام کر دیا علیہ السلام آواز و شاد رہو ماشاءاللہ عظیم اجتماع ہے عظیم لوگو عظیم عبادت ہے بندہ ایک صلوات پڑھے 400 سال کوئی نکی نہ کرے تے پھر صلوات چپڑے اللہم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ علی محمد تے خلوص نال صلوات پڑھے 400 سال گل میری سن لو پھر بے شک نہ پڑھے آئے 400 سال کوئی نیکی نہ کرے 400 سال بعد پھر صلوات پڑھے نیکیاں لکھن والا فرشتہ دے بندہ خدا اجا تمہیں پچھلے درود دا پورا ثواب نہ لکھ مکا تو جڑا چاہندا ہے 400 سال نیکیاں لکھن والا فرشتہ نیکیاں لکھے او آل نبی تے خلوص بری صلوات پڑھے میں نظم شروع کر اللہم شبیر کی تفسیر بھی آزاد رہے گی شبیر کی تفسیر بھی آزاد رہے گی شبیر کی تفسیر بھی آزاد رہے گی خطیب نو کے سنا شبیر کی تفسیر بھی آزاد نو کے سنا اللہ کے قرآن کی تفسیر شبیر کی تفسیر بھی آزاد رہے گی بی بی کی جو تقریر ہے وہ یاد رہے گی السلام میرے بعد میرے نہایت ہی واجب القدر کریم کربلا دے اپنی مثال آپ مدا خان پیر محمد حسین شاہ مالک بخت اقبال تاثیر نصیب فرما توسل ہے ذاکری غریب کربلا دا محسن انبیاء دا ذکر اور مشن قیامت تک قضاداراں تک پہنچاون پاک بی بی دی دعا دا سمر بکتا ہے ہر دور میں ملا ہے اس کا دھرم روپیہ پوری توجہ نیاز حسین
آپس دی گفتگو اشارے چھوڑ کے میرے الوک میں کہ مولوی اج دے نہیں وکن لگے پرانی گل ہے رزق تے موت دا امیر فرمیندے نے اکو رستے قسیم الرزق بھی علی تے جنوں تکلیف ہوے وہ خطبہ جمعہ پڑھنا چھوڑ دے ہاں ہاں پھر محمد حسین شاہ جی دا سی مولا دے مسکین ذاکر آکھیے علی رزق منڈن دے کان رتے کر لے سی مولوی علی اللہ نو امام بنائے نہ تندور تے چبا ہے میں اس مولوی نو پاک ممبر تے صاحب چیلنج کر کے پیا دا مگر امام نو قسیم الرزق نے مندا جمعہ دا خطبہ پڑھنا چھوڑ دے اس لے تیرے فتوے کدے ویندے نے جدا محراب مسجد وچ لباس امام سر تے رکھ کے اے ابات امامہ معصوم دا لباس ہے وضو کر کے آتے ہیں وب وجود ہی سب قتل ارض و سما وب یمن ہی روز کل ورا واہ بھائی واہ ارض و سما دی سبقت قیام امام دی وجہ تو تے کائنات دا رزق امام دے سجے ہاتھے سے یا جمعہ دا خطبہ چھوڑ دے یا علی نو بھوکنا چھوڑ دے تے جدن ہی وکسی اس علاقے والے ہوں جدا کی در اللہ دعا کرے جدا نر اللہ ہو ذاکرن دی مجلس اچ آوے ہی نہیں ہاں جنوں عظمت اہل بیت برداشت نہیں ہوندی اتھے تشریف نہ لے آوے اتھے تنقید کرن والے دی نہ کوئی جائے نہ ایدے آوے جنت جہنم دے ٹھیکے دار نال میری گل نہیں میں جنت دے مالکاں دا ذکر پیا کردا